ناظرین، وفاقی حکومت نے 1 جولائی توں وفاقی بجٹ دے تحت 1 جولائی توں تنخواہ دار طبقے لئی ریلیف دیندے ہوئے ٹیکس دی شرح وچ کمی تے سرچارج ختم کر دتا ہے۔ گھٹ توں گھٹ ماہانہ تنخواہ وچ 10% اضافہ کیتا گیا ہے۔ تفصیلات جاندے ہیں ارشاد انصاری کولوں۔ نے 1 جولائی توں سرکاری ملازمین دی تنخواہاں تے پنشن وچ 7% اضافہ کر دتا۔ اگلے مالی سال دے وفاقی بجٹ وچ وفاقی حکومت نے 1 جولائی توں سرکاری ملازمین تے تنخواہ دار طبقے لئی انکم ٹیکس دی نویں سلیب متعارف کرا دتے۔ قومی اسمبلی نے فنانس بل 2026 دی منظوری دے دتی۔ نویں سلیب دے تحت سالانہ 6 لکھ روپے تک آمدن رکھن والے افراد ٹیکس توں مستثنیٰ ہون گے۔ فنانس بل وچ کہیا گیا کہ 6 توں 12 لکھ روپے سالانہ والیاں نوں 1% ٹیکس، 12 توں 22 لکھ روپے سالانہ والیاں نوں 6000 روپے فکس تے اضافی رقم اتے 11% ٹیکس دینا ہووے گا۔ 22 توں 32 لکھ روپے سالانہ والیاں تے 1,16,000 روپے فکسڈ تے اضافی رقم تے 20% ٹیکس عائد ہووے گا، جتھے پہلے ایہہ شرح 23% سی۔ اس دے علاوہ 32 توں 41 لکھ روپے سالانہ والیاں تے 3,46,000 روپے فکسڈ تے اضافی رقم تے 25%، 41 توں 56 لکھ روپے سالانہ والیاں تے 5,41,000 روپے فکسڈ تے اضافی رقم تے 29% ٹیکس مقرر کیتا گیا ہے۔ فنانس بل دے تحت 56 توں 70 لکھ روپے سالانہ والیاں تے 9,76,000 روپے فکسڈ تے اضافی رقم تے 32%، جدکہ 70 لکھ روپے توں زائد سالانہ والیاں نوں 14,24,000 روپے فکسڈ تے اضافی رقم تے 35% انکم ٹیکس عائد ہووے گا۔ ارشاد انصاری، چوپال، اسلام آباد۔